تیرے نال دلوں ٹھیک آں، میں تیرے نال دلوں ٹھیک آں۔ ایہہ گل میری اللہ جاندا، میں تیرے نال دلوں ٹھیک آں۔ میں دوروں دوروں ویکھیاں او یار۔ چھلا۔ چلو ابا جی۔ محمد جان آپدے میوزک وجاون گے آپدے منہ نال۔ اچھا۔ چھلا گل دی گانی، چھلا گل دی گانی، چھلا گل دی گانی، او چھلا گل دی گانی، او ٹر گئے دلاں دے جانی۔ او گل سن چھلیا چھورا، او کاہدا لایا ای جھورا۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ تے اج چلے آں دریا راوی نوں۔ تے دریا راوی تے سیلابی ریلا جدوں آیا ہا تے توڑیاں جیہڑیاں ہن کنک دیاں خراب ہو گئیاں تے ٹٹیہر ایتھے بیٹھی ہے جان، ہو سکدا ایتھے ایندے انڈے ہون۔ اچھا۔ ہاں، چیک کرنے ہن، چل، چل، ویکھ، اوہلی نکر تے بیٹھی ہے۔ ہاں جی، بیٹھی۔ تے ویہنے ایندے انڈے ہون ایتھے، ایہو جہی سکی جگہ تے انڈے لاندیاں نے۔ اچھا۔ تے فیر اگے تے چلنے آں۔ چل ٹور۔ ٹٹیہر جیہڑی نا، او اڈ گئی۔ ایتھے ہووے گئے نے ایندے۔ اچھا، دیکھو۔ ٹٹ ٹٹ کرسی جے ہوئے اس تا۔ ہاں۔ چھلا۔ چلو ابا جی۔ محمد جان آپدے میوزک وجاون گے آپدے منہ نال۔ اچھا۔ چھلا گل دی گانی، چھلا گل دی گانی، چھلا گل دی گانی، او چھلا گل دی گانی، او ٹر گئے دلاں دے جانی۔ او گل سن چھلیا چھورا، او کاہدا لایا ای جھورا۔ چھلا ناں ناں تھیویں، چھلا ناں ناں تھیویں، چھلا ناں ناں تھیویں، اوئے چھلا ناں ناں تھیویں، اوئے پتر مٹھڑے میوے، اوئے اللہ سب نوں دیویں، اوئے پتر مٹھڑے میوے، اوئے اللہ سب نوں دیویں۔ او گل سن چھلیا چھورا، او کاہدا لایا ای جھورا۔ اسی دریا راوی دے بالکل کنارے دے قریب آئے کھلے آں تے محمد ایان مٹر کھاندا ہوندا ہے۔ زاہد بھائی ہوراں دے بڑے اچھے مٹر پھلیاں نال بھرے کھلے نے سارے۔ ہالی پھل وی اتے لئی کھلے نے، لیکن مٹراں the rate بہت تھلے جا پیا ہے۔ زمیندار دے پلے ککھ نہیں رہیا۔ او ویکھ، او گئے، او گئے۔ پچھو، پچھو، پچھو۔ موسم جیہڑا ہے نا، بالکل سردی جیہڑی ہے نا، پر چھپاندی جاندی ہے تے گرمی پر کھلاردی جاندی ہے۔ تے اج مانہہ ہو گئی ادھ، ادھ مانہہ تے بگڑ بانہہ، ساڈے سیانے کہندے۔ بانہہ۔ ہاں، بھئی سردی جدوں ختم ہون لگے نا۔ بگل چا کے بانہہ تے رکھ لے۔ بگل جیہڑا اتے کیتا ہوندا ہے، او دوپہر نوں۔ ہن ویکھ ہاں، میں کوٹھی دے بٹن کھولے ہونے، زپ کھولی ہوئی۔ اچھا۔ موسم دے لحاظ نال اگر سردی لگی تے زپ بیڑ لیساں۔ ہیں بھائی، چھوٹے؟ ہاں جی۔ پر چھوٹے تے ایڈے بندہ۔ لمے؟ اے لمے اے چھوٹے۔ دیکھ یار۔ دریا راوی دے کنارے تے جوں ہی پہنچے آں تے لینڈ کروزر آ گئی ساڈے واسطے سواری۔ اے دانی بھائی آ گیا ہے تے اے جا رہیا ہے ٹھاڑ نوں۔ تے ماں محمد جان سواری کرنی کہ وچوں وچ پیدل؟ ہور مہر صاحب ٹھیک ہے؟ ادھر وچ چلے یار، آ جا، آپ توریے چلدا ہے۔ اے جا رہیا ہے، میرا پتریر جیہڑا نا جا رہیا ہے آپدی ڈھاری تے۔ اے ڈھاری انہاں دی، اے تہانوں اسی کئی وار وکھائی ہے ویڈیو دے وچ۔ دریا راوی دی بالکل پیٹ وچ ہے تے اسی ہن دریا راوی دے کنارے توں تھلے جیہڑا نا، آرام نال، آرام نال، آرام نال، ایان آرام نال اتردے ویندے آں۔ پانی بہت زیادہ سک گیا ہے۔ تے دریا راوی دے کنارے دی، واہ، کیا بات ہے، کتنا خوبصورت یار گارڈن ہے دریا دے وچ وی ہے۔ توریے سریوں دے پھل جیہڑے ہن نا، کتنے پیارے لگدے پئے نے۔ باقی اگے چل کے تہانوں کوئی فصلاں وکھانے آں تے کچھ آپدا جیہڑا ہے نا اسی رنگ ونگ او تہانوں سنانے آں۔ ہاں جی ابو جی، سناؤ۔ جی، محمد ایان آپدے منہ نال دھن وگاون گے تے میں تہانوں اک پنجابی دا گیت جیہڑا ہے نا 2026 دا مشہور گیت ہے، او تہانوں اج لائیو سنانے آں۔ تے اسی ٹک ٹاک تے او ویڈیو بھیجی ہے تے ساڈی او تقریباً 4500 ویو توں کراس کر گئی ہے۔ تے محمد ایان، جی۔ اوہی گیت ہے۔ چلو ٹھیک ہے۔ بجاؤ۔ چل۔ میں تیرے نال دلوں ٹھیک آں، میں تیرے نال دلوں ٹھیک آں، ایہہ گل میری اللہ جاندا۔ میں تیرے نال دلوں ٹھیک آں، ایہہ گل میری اللہ جاندا۔ راہ تیرے صاف کراں، میں راہ تیرے صاف کراں، ایہہ سارا محلہ جاندا۔ میں تیرے نال دلوں ٹھیک آں، میں تیرے نال دلوں ٹھیک آں، ایہہ گل میری اللہ جاندا۔ میں تیرے نال دلوں ٹھیک آں۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے پکھیاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے پکھیاں او یار۔ میں اج تینوں کلا ویکھیا، میں اج تینوں کلا ویکھیا، او ٹھر گئیاں اکھیاں او یار۔ میں تیرے نال دلوں ٹھیک آں، ایہہ گل میری اللہ جاندا۔ میں تیرے نال دلوں ٹھیک آں، ایہہ گل میری اللہ جاندا۔ میں راہ تیرے صاف کراں، ایہہ سارا محلہ جاندا۔ میں تیرے نال دلوں ٹھیک آں۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے لاریاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے لاریاں او یار۔ او اساں تیرے نوکر جو آں، توں کر سرداریاں او یار۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، سڑکاں تے لاریاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں کونجاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں کونجاں او یار۔ الفت دیدار کرا، او کھا گئیاں مونجھاں او یار۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں کونجاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار۔ میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں کونجاں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں ڈاراں او یار، میں دوروں دوروں ویکھیاں او یار، اڈدیاں ڈاراں او یار۔ توں میری جند جان جو او، میں تینوں سد ماراں او یار۔ احسان بھائی جیہڑا نا گنے بھندا پیا۔ ایہہ بھائی ہوراں نے جیہڑا نا ایتھے گنے گڈے ہوئے نیں تے او بھن رہیا ایان بھائی۔ تسی دیکھ رہے نیں ایتھے سیلاب دا پانی جیہڑا نا گزردا رہیا، اس وجہ تے انہاں دے اتے اٹھ چڑھیا۔ بس کر بھائی، بڑے نہیں اتنے۔ اچھا، چلو کوئی نہیں، دو، دو، اک بس، ایہہ بڑا ہے۔ ایان بھائی نے گنے بھن لئے نیں تے تسی دیکھ رہے نیں اتے جیہڑا نا اللہ تعالیٰ نے کتنے خوبصورت بادل اسمان تے چھائے ہوئے نیں تے تھلے جیہڑا نا سبزہ، ایہہ تسی دیکھ رہے نیں دریا راوی دے کنارے دے وچ تھلے سبزہ تے اتے جیہڑا نا بدل اسمان تے کنے خوبصورت لگ رہے نیں۔ اللہ تعالیٰ دی قدرت ہے جیہڑا نا اللہ تعالیٰ نے ایہہ سب چیزاں پیدا کیتیاں ہوئیاں نیں۔ تے ہن جیہڑا نا ٹائم 4:30 ہو گیا، اس وجہ توں اسی جیہڑا نا اگے نہیں جا سکدے۔ تے ہن ایتھے جیہڑا نا اسی واپسی جا رہے ہاں۔ ایتھوں کم از کم جیہڑا نا 2 کلومیٹر اگے دریا راوی جتھے واہندا پیا ہے، اوہ ہے۔ اس وجہ توں اگے اسی نہیں جا رہے تے اسی جیہڑا نا ایتھوں واپس جا رہے ہاں تے واپسی وی تہانوں دکھاندے جاواں گے بھئی کی کی جیہڑا نا کی کچھ۔ اسی اس سائیڈ تے آئے توں اس سائیڈ توں جا رہے ہاں، ادھروں وی تہانوں۔ جی، دریا راوی دے کنارے توں تاں اسی آ گئے ہاں۔ فصلاں مگر کنک دیاں شاندار ماشاءاللہ کھڑیاں نیں۔ تے لہندے پنجاب دی ثقافت، دریا راوی the area تہاڈے تک شیئر کیتا ہے۔ تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے ضرور دسنا ہے۔ اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔